پیر نوں سنی جاہ تے۔ واہ۔ رب دا کرم اے دھریا نہیں۔ واہ، واہ، واہ۔ سورج یار، کیا کہنے۔ تائیں تاں یار شریکاں کولوں کہیں وی پڑ وچ ہریا نہیں۔ اور میرے اتے پیو میرے دا ایہہ احسان وی کافی ہے۔ کیا کہنے، کیا کہنے۔ مینوں ورثے چ ویر کسے دا جیہڑا دے کے مریا نہیں۔ اور شعر اے، ہسدے ہوندے لوک تے روندے ہٹدے نے۔ واہ، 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 کیا کہنے۔ ہسدے ہوندے لوک تے روندے ہٹدے نے۔ عشقا تیرے راہ تے بھوت دا سایہ ہے۔ ہائے، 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 ہائے۔ بجا اے یار، کیا کہنے۔ چکے چ بیٹھی رن دا قصہ سنیا ہے۔ ہاں۔ اوہنوں انے واہ اعتبار مرایا ہے۔ ہائے، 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 ہائے۔ خوبصورت سوچ یار۔ کیڈے سوہنے دور ہن بچپن دے، وڈیاں نال بیر وی جھم رکھنے۔ واہ۔ جھولی بھرنی ڈھونڈ کے چبھڑاں دی، بھوں اندر لکا کے امب رکھنے۔ واہ۔ بھوں اندر لکا کے امب رکھنے۔ واہ، واہ، کیا رہتل ہے یار، تاڑی آونی چاہیدی یار۔ ہائے، ہائے۔ جی، واہ، تھوڑا جیہا مائیک نیڑے کر لو۔ جھم رکھنے۔ واہ، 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 واہ۔ جھولی بھرنی ڈھونڈ کے چبھڑاں دی، بھوں اندر لکا کے امب رکھنے۔ شعر ویکھنا ہے کہ کر یاد نورانی قیدیاں وچ، واہ، موراں دے ڈھونڈ کے کھمب رکھنے۔ پیر کدن اپڑنے کاٹھی توں، قینچی تے سائیکل بمب رکھنے۔ شعر یار، دوبارہ، دوبارہ شعر، غازی صاحب۔ کیا خوبصورت لکھیا ہے یار۔ کیڈے سوہنے دور ہن بچپن دے، ہاں۔ وڈیاں نال بیر وی جھم رکھنے۔ جھولی بھرنی ڈھونڈ کے چبھڑاں دی، بھوں اندر لکا کے امب رکھنے۔ کر یاد نورانی قیدیاں وچ، موراں دے ڈھونڈ کے کھمب رکھنے۔ واہ۔ پیر کدن اپڑنے کاٹھی توں، قینچی تے سائیکل بمب رکھنے۔ اور تیرے کان تاں نیت آ ددھ وانگوں، تساں آپ الاگ چا گھتے۔ جبھ لازمی سڑدی اے بے صبری دے، گٹھ دن وی سرخی اے تتے۔ اور انے واہ اعتبار، انے واہ اعتبار اے سائے کھادن، توں بے اعتبار توں کھتے۔ اوئیوں ویندیاں کر یا ہاں اچ لگ میری جان لنگا کہیں لتے۔ اور حاجی نظر صاحب، واہ واہ۔ اک نظم ہے۔ جی، بسم اللہ، بسم اللہ جناب۔ سونے، نظم دے اینڈ تے وچ تہانوں آپے سمجھ آ ویسی۔ جناب شہزاد چکیروی صاحب۔ روپے دی بن گڈھڑی سر تے دھر کے جان توں پہلے، پیو دی پگڑی، ماں دا بوچھن ہتھیں چلھ دے اندر سٹ کے۔ واہ، واہ، واہ۔ ہیریے آپ جلا کے جاویں، تاک مراڑ نوں زنگ لگ جانے۔ پیکی آس امید دا بوہا ہوش دے نال بھوا کے جاویں۔ واہ۔ اور میں تے آہنا جھٹ کڑکی، مڑ کدی ملن دا ٹانگ نوں لگنا۔ ہاں، ہاں۔ پوہ دے پھٹن دے نال جنازے ای ماں پیو نوں دفنا کے جاویں، ویراں نوں پرچا کے جاویں۔ ہائے۔ اچھا، جی، جی۔ بھائی امداد، ابا بس اے میری، میں ہن اگے پڑھنا نہیں۔ ہائے۔ ابا بس اے میری، میں ہن اگے پڑھنا نہیں۔ ناں نوں اپنا لکھ لینی آں، اتنا بہوں اے میرے اتے۔ 16 اگر پڑھا کے مینوں میرے گل ٹل نہیں بننا، اپنے ان پڑھ بھتریے دا۔ راضی اس شعور دے نال نوں، میں ان پڑھ ہی چنگی آں، میں رسماں دی ونگی۔ ہائے۔ میرے گل ٹل نہیں بننا، اپنے ان پڑھ بھتریے دا۔ راضی اس شعور دے نالوں، میں ان پڑھ ہی چنگی آں، میں رسماں دی ونگی آں۔ اور اوہنوں آکھیں، بھوئیں بھانڈا جے تڑک کے تینوں، راضی میں سکھ دینے نیں۔ ہائے۔ واہ، واہ۔ اوہنوں آکھیں، بھوئیں بھانڈا جے تڑک کے تینوں، راضی میں سکھ دینے نیں۔ مڑ انہاں سکھاں دی حیاتی باہلی تھوڑی ہونی ہئی۔ جے اعتبار کرے تاں تینوں، ہتھیں میں مزدوری کر کے عزت دے نال کھویساں، میں رج کے عیش کریساں۔ کیا بات ہے۔ راضی صاحب، ایک منٹ۔